حضور صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دے رہا ہوں۔ خطیب ابن خطیب حضرت مولانا حافظ حنظلہ محمدی صاحب سے ملتمس ہو کہ آپ مائک پر تشریف لائیں اور بارگاہ الہی میں نذرانہ عقیدت و محبت کے پھول نچھاور کریں۔ کری رات دا جگنا بڑائی اوکھا، کری رات دا جگنا بڑائی اوکھا، تے نہیں جاگتا کوئی بیکار راتی، تے ایک جاگتا عشق دی مرد والا، تے ایک جاگتا عشق دی مرد والا، تے دوجا جاگتا رب دا طلبگار راتی، تے ایک جاگتا چور جو سانے ہوتے، تے ایک جاگتا چور جو سانے ہوتے، دوجا جاگتا سخت بیمار راتی، او وارث شامیہ جدو سارے سو جاندے، کلا جاگتا پروردگار راتی۔ علی ورگا زمانے تے، علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، جڑا علی نو ماندا ہے وہ بولے علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، جنوں آکھیا اسد اللہ، جنوں آکھیا اسد اللہ، او شیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، خیبر دا میدان ہوئے، خیبر دا میدان ہوئے، علی ورگا جوان ہوئے، خیبر دا میدان ہوئے، علی ورگا جوان ہوئے، مرحب دے قتل اندر، مرحب دے قتل اندر، لگے تیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینوں، ابو بکر عمر ہوون، ابو بکر عمر ہوون، عثمان علی ہووے، ابو
بکر عمر ہوون عثمان علی ہووے ان چار یاراں اندر کوئی ویر وخا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینو علی ورگا زمانے تے کوئی شیر وخا مینو سلام